بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ جڑے ہاں بیٹھے لولا بیٹھے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ جڑے ہاں بیٹھے لولا بیٹھے۔ سارے جگ نو بل بلا بیٹھے۔ چوری پھیر محبتاں ساریاں تے نبی پاک تو ہو فدا بیٹھے۔
روم فارس حبش چھڈ آئے کلی نبی دے بوئے اتے پا بیٹھے شہین یارا او نا رب کولوں کی لینا جڑے لب حبیب خدا بیٹھے نبی دے نام تو جند نوں فدا کریے تے گل بن دی نبی دی آل دا ادب حیا کریے تے گل بن دی اینی گرمی دے اندر تسی جمع ہوئے ہو اللہ جاندہ ہے تمہاری بہت زیادہ ہمت ہے تے انشاءاللہ میرا ایمان بھی ہے کہ تسی محبت نال بیٹھو گے تے اللہ رب العالمین اس گرمی دے اندر بیٹھنا قبول کر لے گا تے انشاءاللہ ساڈے نجات واسطے کافی ہو جائے گا تے ذرا محبت نال میرے نال مل کے پڑھو جملہ میں پڑھنا ہے تسی کہنا گل بن دی بس تسی یہ کہنا گل بن دی انشاءاللہ اپنی گل بن جانی ہے میں نبی دے نام تو جند نوں فدا کریے تے گل بن دی نبی دی آل کون کہندا آل نوں نہیں مانتے میں کہہ رہا نبی دی آل دا ادب حیا کریے تے گل بن دی گھر اپنا لوٹا چھڈیا گھر اپنا لوٹا چھڈیا تے جان نوں کر فدا چھڈیا گھر اپنا لوٹا چھڈیا تے جان نوں کر فدا چھڈیا نبی دے صدیق دے وانگ نبی دے نل وفا کریے تے گل بن دی مل کے ذرا نبی دی آل دا ادب حیا کریے بولو بولو گل بن جائے گی نبی دی آل دا ادب حیا کریے تے گل بن دی حضرت بلال دے بارے سبق دتا بلال حبشی اے دنیا دے لوگاں نوں سبق دتا بلال حبشی اے دنیا دے لوگاں نوں گرم کولیاں تے سو کے بھی وفا کریے تے گل بن دی اللہ پاک دی حمد و ثنا ہے جو ساری کائنات دا داتا گنج بخش غوث اعظم ہے بگڑیاں بنان والا ڈبیاں تارن والا جو ازل تو اکیلا ہے اور ہمیشہ تک اکیلا رہے گا درود و سلام سید الاولین والآخرین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تہاڈے اور میرے دلوں دی بہار ساڈے دلوں دا چین ساڈے دلوں دا قرار ساڈے دلوں دی رونق سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات واسطے اج دا اے درس قرآن تبلیغی و اصلاحی پروگرام
मोहतरम अल मुकाम हजरत मौलाना कारी मोहम्मद अकरम साहब यजदानी हाफिज़हुल्लाह ताला उन्हां दी मस्जिद के अंदर उन्हां दी ज़ेरे क़यादत हो रहा है और इंतहाई मुखलिस साथी मोहतरम कारी शुएब साहब और इन्हां दे नाल नाल मोहतरम भाई नमान साहब, भाई अदनान साहब, मोहतरम जनाब मोहम्मद यूसुफ साहब, ए जितने साथियों ने मेहनत कीतियां ने, कोशिशां कीतियां ने, मैं दुआ करना कि अल्लाह पाक इन्हां दा इस मेहनत के अंदर जो लम्हा लम्हा सर्फ होया है अल्लाह अपनी बारगाह अंदर कबूल फरमाए। और तुसी इतनी गर्मी के अंदर शिद्दत के अंदर बैठे हो, अल्लाह तुहाडा आना भी कबूल फरमाए। साडे नाल काफले की शक्ल के अंदर जरावाला तो साडे दोस्त अहबाब, साडे भाई मोहतरम आसिफ साहब, मोहम्मद सनाउल्लाह साहब, काशिफ साहब और इसी तरह मोहम्मद मुजम्मल साहब तशरीफ लेके आए ने। मैं दुआ करना कि अल्लाह पाक इन्हां दा आना भी अपनी बारगाह अंदर कबूल फरमाए। अल्लाह जानदा इतनी गर्मी च आपां बैठे हाँ, इतनी ज़्यादा गर्मी की हिद्दत है, इस दे बावजूद साढ़े दिलों के अंदर कोई ऐसी गल आ जाए, जरा मिल के आमीन कह दो। अल्लाह असीं जिन्ने आके बैठे हाँ साढ़े सारियां दे दिलों नूं रियाकारी जैसी बीमारी तो महफूज फरमाए। हजरात जी वकार इंतहाई मुख्तसर बयान होएगा इंशाअल्लाह। मैनू तुहाडा बहुत ज़्यादा एहसास है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तो जो कुरान नाजिल होया है, उस कुरान के अंदरों में एक आयत पढ़ी है। इस आयत के अंदर अल्लाह रब्बुल आलमीन ने उन्हां लोगों का तज़किरा फरमाया है कि जिन्हां दे घोड़ियां दे चलण की वजह करके जो खाक उड़ती है, अल्लाह पाक उन्हां दे घोड़ियां की कदमां की कसम चुकता है और अल्लाह पाक उन्हां दे घोड़ियां दे चलन तो जो खाक उड़ती है अल्लाह ओदी कसम चुकते हैं अपने कुरान मजीद के अंदर। उन्हां लोगों को सहाबा इकराम आख्या जाता है। मेरे तो कबल जमात दे अजीम खतीब हजरत मौलाना कारी सनाउल्लाह ज़िया साहब ने मुहब्बत रसूल ते दरस फरमाया है। मैं तुहाडे सामने इंतहाई मुख्तसर वक़्त के अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा दी शान बज़ुबाने कुरान इंशाअल्लाह बयान करने का इरादा रखना। अल्लाह ज़ुल जलाल ने उन्हां लोगों को यह मुकाम अता फरमाया है। फरमाया कि जिहड़ा बंदा ईमान की हालत के अंदर हुजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे चेहरे दा दीदार कर लेंदा है, अल्लाह सानू सारियां मैदान महशर के अंदर महबूब दे चेहरे दा दीदार नसीब फरमाए। फरमाया जिहड़ा ईमान की हालत के अंदर जिस बंदे ने अल्लाह दे पैगंबर दा चेहरा तक लिया है, अल्लाह पाक ने उस दे ऊपर जहन्नम दी आग नू हराम कर छड़िया है। सुभान अल्लाह। उन्होंने सहाबी आंदे ने जिन्हें ईमान की हालत के अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू वेख्या हो। और हजरात जी वकार कितना मुकाम है सहाबी दा। फरमाया एक पासे उम्मत दे लोग कट्ठे होके आ जान और उम्मत दे कुछ फर्द खर्च करना शुरू कर देन। फरमाया तुसी अगर उहद पहाड़ दी मिसल तुसी सोने खर्च कर दो, सोना अल्लाह के रस्ते के अंदर दे दियो, तकरीबन 78,000 रुपए तोला है। 80,000 88,000, लो जी 88,000, बड़ी तब्दीली आ गई भाई। 88,000 रुपए तोला है। फरमाया एक पासे एक आम उम्मती अल्लाह के रास्ते के अंदर सोने का पहाड़ खर्च करता है और एक पासे नबी पाक दा सहाबी एक खजूर खर्च करता है। अल्लाह फरमांदे ने मैनू सोने दे पहाड़ नालों ज्यादा नबी दे सहाबी दी खर्च की हुई खजूर ज्यादा पसंद है।
یہ صحابی دی عظمت ہے. آؤ لمبی چوڑی تمہید نہیں, اللہ دے قرآن تو گل شروع کریے. ذرا محبت نہ جاگ کے ہوشیاری بیداری دا ثبوت دیو. تسی ماشاءاللہ قرآن دے پروانے بیٹھے ہو. آؤ اللہ ذوالجلال دا قرآن سنیے. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے پاک پیغمبر دے سینہ اطہر تے نازل ہون والا اللہ ذوالجلال دا قرآن اعلان کردہ ہے. کیسے عظیم لوگ نے جنہ لوگاں دا تذکرہ قرآن کردہ ہے. آج اس مسجد دے اندر, مسجد توحید اہل حدیث لاہور دے اندر, شادرہ لاہور دے اندر میں عظمت صحابہ بیان کرنا وا, بڑا فخر محسوس کرنا پیا وا. اللہ اکبر اللہ. اس اندر کوئی اتنی بڑی بات نہیں, کوئی بڑا کمال نہیں, میں کرنا تے اپنے واسطے کرنا پیا وا. اللہ اکبر اللہ. سب تو بڑا کمال ہے کہ اللہ نے اپنے پیغمبر دے سینے تے جڑا قرآن نازل فرمایا ہے. سارے دا سارا قرآن, سارے دا سارا قرآن میرے پیغمبر دے صحابہ دی عظمت بیان کر رہا ہے. 30 دے 30 پارے میرے پیغمبر دی شان بیان کر رہے ہیں. پھر کدی موقع ملیا 30 پاریاں چو قرآن دی آیتاں سناواں گے. آؤ اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر فرمان دینے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ فرمان دے رہے سونیا انہاں لوگاں نوں اعلان کر دے وہ. اللہ اکبر اللہ. فرمایا کہ میرے پیغمبر دے صحابہ او عظیم لوگ نے, اے میرے تے راضی نے, میں انہاں تے راضی ہاں. اے میرے رب ہون تے راضی, میں انہاں دے مسلمان ہون تے راضی ہاں. اللہ اکبر اللہ. پہلی ڈگری اللہ نے میرے پیغمبر دے صحابہ دے متعلق اس آیت دے اندر اے بیان فرمائیے. اللہ فرمان دے رضی اللہ عنہم ورضوا عنہ, اے میرے تے راضی نے, میں انہاں تے راضی ہاں. اللہ اکبر. نہیں سمجھ آئے تو ایک حدیث ملاؤ تو آسانی نال آیت دا ترجمہ سمجھ آئے گا. اللہ اکبر اللہ. میرے پاک پیغمبر فرمان دینے قیامت دا دن ہوئے گا, میدان معاشر تو باحساب و کتاب ہو گیا ہے. جنتی جنت دے اندر چلے گئے نے. اللہ جنتیاں نو کہندے رہے جنتی ہو اے تے دسو نہ ذرا, اے تے کسے قسم دی تھوڑ تے نہیں ہے, کسے قسم دی کمی تے نہیں ہے. جنت والے کہندے نے اللہ سونیا کسے شے دی کمی نہیں ہے, کسے شے دی تھوڑ نہیں ہے. جنت اس جگہ دا نام ہے جتے کسے شے دی کمی کوئی نہیں ہے. اللہ اکبر اللہ. اللہ فرمان دے نے پھر بھی تسی مانگ لو جڑا کچھ منگنا ہے, اللہ سب کچھ سانو مل گیا ہے. اللہ فرمان دے نے ایک انعام باقی, ایک انعام باقی ہے, وہ میں تانوں عطا کرن لگیا وا. وہ کیڑا انعام ہے؟ اللہ فرمان دے نے اے میرے جنتیو جاؤ, میں ہمیشہ واسطے تواڈے تے راضی ہو گیا وا, تے میری ناراضگی تواڈے تے ہمیشہ واسطے جناب حرام ہو گئی ہے. میرا غصہ تواڈے واسطے حرام ہے, میری رضا تواڈے واسطے حلال, میں تڑتے راضی ہو گیا وا. اللہ اکبر اللہ. نمازاں پڑھن والے, روزے رکھن والے, حج کرن والے, زکاتاں دین والے, اے جلسے کران والے,
اے نیکیاں کرن والے تبلیغ کرن والے جنت دے اندر چلے گئے نے جنت دے اندر جان تو بعد اللہ کہندے نے میں تڑ تے راضی ہو گیا وا لیکن میرے پیغمبر دے صحابہ کتنے عظیم لوگ نے کتنے عظیم لوگ نے اللہ اکبر اللہ اتنے عظیم لوگ نے میرے پیغمبر دے صحابہ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ وہ جنت دے اندر چلے جان تو بعد مومنہ واسطے اللہ دی رضا ہے لیکن میرے پیغمبر دے صحابہ واسطے اللہ نے اعلان کیتا ہے اللہ فرماندے نے او میرے پیغمبر دے صحابہ جاؤ میں تواڈے تے دنیا دے اندر ہی راضی ہو گیا وا سارے مسلمانہ واسطے جنت دے اندر رضا تے لیکن واحد صحابہ دی جماعت جنہ واسطے اللہ دنیا دے اندر اعلان کر دینے پہلی ڈگری اس آیت دے اندر اے جاری فرمائی ہے دوسری ڈگری کیڑی ہے اللہ فرماندے نے حزب اللہ وہ کائنات دے لوگو ایتے زمین تے کوئی عمران خان دی جماعت کوئی نواز شریف دی جماعت کوئی جناب کیڑی جماعت کیڑی جماعت اللہ اکبر اللہ اے ساریاں دیاں ساریاں جماعتاں انسان دیاں جماعتاں نے اے زمین تے جنیاں جماعتاں نے اے ساریاں انسان دیاں جماعتاں نے لیکن میرے پیغمبر دے صحابہ نے انہاں نے ووٹ بھی نہیں پائے انہاں نے اشتہار بھی نہیں چھپائے انہاں نے محنتاں بھی نہیں کیتیاں انہاں نے گلی گلی جلسے بھی نہیں کیتے انہاں نے دھرنے بھی نہیں دیتے انہاں نے نعرے بھی نہیں مارے انہاں دا ایمان اللہ نو اینا پسند آیا ہے اللہ فرماندے نے حزب اللہ او کائنات دے لوگو اے میرے صحابہ جڑے نے اے میرے نبی دے صحابہ جڑے نے اے کسے انسان دی جماعت نہیں بلکہ میں خود رحمان دی جماعت نے اے زمین والیاں دی جماعت نہیں اے میری اپنی جماعت سبحان اللہ اس آیت دے اندر دو ڈگریاں ہو گیا صحابہ واسطے تیسری ڈگری کیڑی ہے اللہ فرماندے نے ان حزب اللہ هم المفلحون اے دنیا زمین دیاں جماعتاں کدی جناب کاف لیگ آ گئی کدی جناب پیپل پارٹی آ گئی کدی نون لیگ مسلم آ گئی کدی جناب اتھے جناب آ کے پی ٹی آئی آ گئی ایک جماعت جت دیئے ایک ہر جان دیئے او جناب 5 سالاں دے بعد دوسری جت جان دیئے تے تیسری ہر جان دیئے اے نظام چلدا رہندا ہے دنیا دا اللہ فرماندے میں خبردار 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 انہاں نو عام جماعت نہ سمجھا جے انہاں نو سیاست داناں دی جماعتاں نہ سمجھا جے اے میری جماعت نہیں تے خبردار میری جماعت ایتے بھی کامیاب نے تے میدان معاشر دے اندر بھی کامیاب ہو جان گے اتنے عظیم لوگ نے اللہ اللہ میں تے محبت ایک جملہ پڑھنا چاہنا وا میں نہ سارے اصحاب نبی دے نبی نو بڑے پیارے لگ دے نبی پاک نو صحابہ پیارے لگ دے نے تانوں لگ دے نے کہ نہیں ذرا جملہ محبت نہ سن کے پھر جنی گرمی ہے اونا گرم ہو کے سبحان اللہ میں نہ سارے اصحاب نبی دے نبی نو بڑے پیارے لگ دے سارے اصحاب نبی دے نبی نو بڑے پیارے لگ دے چن ہے حضور اینان دا ہے جی چن ہے حضور اینان دا اے چن دے ستارے لگ دے خواہش مند نا مالو زر دے خواہش مند نا مالو زر دے بس دیوانے سی سرور دے بس دیوانے سی سرور دے شمع اتے جیویں پروانے صحابہ انج سارے لگ دے
اگلا جملہ کمال والا میں کی کہہ رہا ہوں اللہ اکبر اللہ اے جنت دے جنت نام دی اے جنت اے جڑی ایت پڑھی ہے دا ترجمہ اے جنت دے جنت نام دی اے جنت دے جنت نام دی اللہ دی قسم اٹھا کے کہنا وا اگر رات اور اس رات دا اور گرمی دا ڈر نہ ہوندا ٹائم دے ختم ہون دا ڈر نہ ہوندا رات دے مکن دا ڈر نہ ہوندا میں ساری رات یہی جملہ پڑھدا رہندا اے جنت دے جنت نام دی اے جنت دے جنت نام دی رضی اللہ پڑھ ایت قرآن دی رضی اللہ پڑھ ایت قرآن دی مدحا خا جنہ دا ہے قرآن مدحا خا جنہ دا ہے قرآن اے قرآن دے پارے لگ دے اینا ہر ارشاد کیسا استاد اللہ اکبر کیسے شاگرد نے صحابہ و عظیم لوگ نے اللہ اکبر اللہ اینا دا مدرسہ بیت اللہ اللہ اکبر اینا دا نصاب کتاب اللہ صحابہ عظیم طالب علم نے اینا دا مدرسہ بیت اللہ اینا دا نصاب کتاب اللہ اینا دا استاد محمد رسول اللہ اینا دا نگران خود اللہ ہے تے امتحان ہویا ہے اللہ اکبر امتحان دا نتیجہ نکلیا ہے رضی اللہ سمجھو سمجھو گالو صحابہ کیسے عظیم لوگ نے صحابہ دا استاد اے طالب علم نے اینا دا مدرسہ بیت اللہ اینا دا نصاب کتاب اللہ اینا دا استاد محمد رسول اللہ اینا دا جناب نگران خود اللہ اینا دا رزلٹ نگرہ رضی اللہ اللہ اکبر میں پھر محبت دا جملہ کہہ رہا سا آپ نبی ایک ایسا استاد یاد کتا اینا ہر ارشاد یاد کتا اینا ہر ارشاد شمع اتے جی میں پروانے صحابہ انج سارے لگ دے دین والے کامل محل دے روشن مینارے لگ دے سارے اصحاب نبی دے نبی نو بڑے پیارے لگ دے اللہ اکبر اللہ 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 میں کہہ رہا سا اینا دی ڈگری جاری ہوئی ہے اللہ فرماندے نے میری جوی جماعت اے کامیاب اے تے بھی کامیاب تے کامرانے اگے بھی کامیاب تے کامرانے اللہ اکبر اللہ مزید تانوں قرآن پاک دیاں دو آیتاں سناوا تے دو جملے سناوا تے اپنی گلوں میں ختم کرنا چاہنا وا اللہ اکبر کیسے عظیم لوگ نے انہاں دا ایمان اللہ نو اتنا پسند لایا اللہ فرماندے نے فَإِنْ بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا ہم فی شقاق فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم اللہ فرماندے نے سونیا کائنات دے لوگاں نو کہہ دو اگر تسی کامیاب ہونا چاہتے ہو کامران ہونا چاہتے ہو تسی صحیح کامل مومن بننا چاہتے ہو اویں دا ایمان لے کے آؤ جویں دا ایمان میرے پیغمبر دے صحابہ لے کے آئے نے اللہ اکبر اللہ تسی کامیاب ہو جاؤ گے کتنے عظیم لوگ نے کتنا انہاں دا ایمان کیسا ہے اللہ آندے نے ایمان اویں لے کے آؤ جویں نبی دے صحابہ لے کے ہن انہاں دا ایمان کیسا ہے اللہ پاک دلیل دیندے نے اللہ فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وأطعنا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون
اللہ فرماندے نے ایسے عظیم لوگ انہوں نے ایمان مینوں کیوں پسند آیا ہے؟ اللہ آندے نے مینوں تاں پسند آیا ہے کیونکہ اتنے عظیم لوگ نے ادھر اللہ دا حکم آندا ہے، اللہ دا کوئی آرڈر آندا ہے، ادھر نبی پاک دا کوئی حکم آندا ہے، اے فوراً عمل کر دے نے، اے فوراً عمل اپنے اوپر بجا لاندے نے۔ اللہ اکبر اللہ، اے چھوکے چناچے نہیں کہندے، اے سوچ دے نہیں نے، اے مشورہ نہیں کر دے، اپنے جناب بزرگاں وال نہیں ویکھ دے، اللہ تے اس دے رسول دا حکم آندا ہے فوراً عمل کر دے نے۔ کی آندے نے؟ این یکونو سمعنا و اطعنا، سونیا اسی سن بھی لے آئے اسی من بھی لے آئے۔ اللہ اکبر اللہ، مثال دینا وا چھوٹی جی مثال ٹچ کرن لگیا وا۔ اللہ اکبر اللہ اللہ، رات نو عشاء دی نماز دے وقت پردے دیاں ایتاں نازل ہوئیاں نے۔ اللہ فرماندے نے لو اے مومنو، اے نبی جی اپنی جناب بیویاں نو بیٹیاں نو مومن عورتاں نو کہو موٹیاں موٹیاں چادراں لے کے بازار چایا کرن، پردے دا حکم نازل ہو گیا ہے۔ اللہ اکبر، صبح صبح فجر دی نماز تو بعد اے آنڈ گوانڈ مدینے تو جناب بستیاں ڈیریاں والیاں عورتاں مدینے دیاں عورتاں کول پوچھدیاں نے اللہ اکبر اللہ نے بیبیو تانوں کی ہو گیا ہے؟ ساری رات تہاڈے چراغ جلدے پے سن، حالانکہ پہلے بھی تسی سوندے ہو، اے ساری جناب چراغ وغیرہ بتیاں بند کر کے سوندے ہو، اے چراغ بند کر کے سوندے ہو، رات کیسا معاملہ پیش آیا ہے تسی اپنے گھراں دے چراغ جلا کے رکھے نے۔ اللہ اکبر، ساری ساری رات چراغ جلدا رہا ہے، اگو جواب ملدا ہے نہیں پینا، رات اللہ دا حکم آیا ہے کہ جناب موٹیاں موٹیاں چادراں لے کے جاؤ۔ اسی ساری رات ٹاکیاں تے لیراں کٹیاں کر کر کے موٹیاں چادراں پیوند کر دی رہیاں، موٹیاں چادراں سیندیاں رہیاں نے۔ اسی چادراں اس واسطے ساری رات سیندی رہیاں کہ ساڈا ذہن اے سی کل صبح فجر دی نماز اسی مسجد نبوی دے اندر میرے پیغمبر دے پیچھے جا کے پڑھاں گے تے اسی اللہ دے اس حکم تے عمل کر کے پڑھاں گے، پردہ کر کے جاواں گیاں، بازاراں دے اندر انج نہیں جانا کیونکہ اللہ دا حکم آ گیا ہے، کیونکہ اللہ دے رسول دا بھی حکم ہو گیا ہے۔ این یقولو سمعنا و اطعنا، اے سن کے فوراً عمل کر دینے۔ اللہ اکبر، نبی پاک دا اشارہ ہوندا ہے، اشارے تے جاناں دے چھڑ دینے۔ اللہ بلکہ ایک لکھن والا لکھدا ہے۔ اللہ اکبر، کتنے عظیم لوگ نے، کتنا جناب نبی پاک دے حکم تے عمل کرنے والے۔ میاں شاگردی جنان پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے دے بیتی، محمد دے سونے دوارے دے بیتی، نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی، راتاں دناں دے ساتھی، نہاراں دے ساتھی، نبی دیاں فوج۔ توجہ میرے وال کرا دے، توجہ میرے وال دیکھو، میں نہ نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی، او زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی، او سفر و حضر نال غاراں دے ساتھی، او لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، او چندہ جے منگے محمد پیارا، لے آن چک کے او کر بار سارا، جنگ نو جے جامن دا ہو جے اشارہ، تیار بچیاں سنے کمبا سارا، حکم ہوئے آقا، کی آندے نے حکم ہوئے آقا، حکم ہوئے آقا تے سولی تے چڑھیے، حکم ہوئے آقا تے سولی تے چڑھیے، مار کے چھالا سمندراں چ وڑیے۔ اتنے عظیم لوگ نے آندے نے سونیا
سانو پتہ ہے سمندر تو اگے زمین کوئی نہیں سانو پتہ چل جائے کہ سمندر تو اگے بھی زمین ہے اوتھے بھی تبلیغ کرنی ہے اوتھے بھی جا کے جہاد کرنا ہے سونیا اسی اپنے گھوڑے سمندراں دے اندر دوڑا دئیے اتنے زیادہ عظیم لوگ نے اللہ اکبر اللہ اکبر میں جڑی گل کر رہا سا اللہ فرماندے نے اتنے عظیم لوگ نے عمل کرنے والے فوراً عمل کرنے والے اگے فرمایا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ اکبر اللہ ہن اتنے عظیم کیوں نے انہاں دا ایمان اتنا اچھا کیوں ہے سوال پیدا ہوتا ہے اتنے عظیم کیوں نے انہاں دا ایمان اتنا اعلیٰ کیوں ہے فرسٹ ڈویژن ہاں جی ڈویژن تو میں کہہ بیٹھا ڈویژن نہیں میں کہنا فرسٹ ورلڈ انہوں نے ایمان کیوں ہے کیونکہ اللہ فرماندے نے انہوں دے دلاں اندر ایمان بھریا جو اسی آپ انہوں دے دلاں اندر ایمان بھریا جو میں خود ہے دلیل کی ہے اللہ فرماندے نے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ اللہ فرماندے نے کائنات دے لوگو میں خود اللہ نے تواڈے دلاں دے اندر صحابہ نو اللہ نے مخاطب فرمایا اے میرے صحابہ میں تواڈے دلاں دے اندر خود ایمان بھریا ہے کنے بھریا ہے آج کوئی بندہ اٹھ کے نبی پاک دے صحابہ دے ایمان تے شک کر رہا ہے وہ نبی پاک دے صحابہ دے ایمان تے شک نہیں کر رہا بلکہ وہ اللہ دے فیصلے تے شک کر رہا اعتراض کردہ نبی دے صحابہ دے ایمان تے اعتراض نہیں کردہ بلکہ اللہ دے اس فیصلے تے اعتراض کردہ ہے اللہ نے تانوں کی تکلیف ہے انہوں دے دلوں اندر ایمان تے میں بھرے ہے اگر کسی انسان نے کوئی کام کیتا اعتراض کر سکتے ہیں جڑا کام اللہ نے کیتا کوئی اعتراض کر سکتا نہیں کر سکتا وہ تے وڈا کافر ہے جڑا اعتراض کردہ اللہ دے فیصلے دا اللہ فرماندے نے میں نبی دے صحابہ دے دلوں دے اندر ایمان نو بھر چھڑیا ہے پسند کیتا ایمان نو صرف ایمان نو نہیں بھریا فرمایا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ میں ایمان رکھ کے کلا چھڑیا نہیں ہے بلکہ ایمان نو خوبصورت کر چھڑیا ہے ایمان نو خوبصورت کر چھڑیا ہے وَقَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اے میرے نبی دے صحابہ میں تاڑے دلاں دے نزدیک نہ کفر نو آن دیتا ہے تاڑے دلاں دے نزدیک نہ نافرمانی نو آن دیتا ہے تاڑے دلاں دے نزدیک نہ میں جناب کسے گناہ نو آن دیتا ہے فسق تو بچایا کفر تو بچایا نافرمانی تو بچا کے تاڑے دلاں دے اندر ایمان بھر کے تاڑے واسطے کامیابیاں دے اعلان کر چھڑے نے اولئک ہم الراشدون فرمایا اے ہدایت والے نے اے کامیاب نے آخری بات سنو کیسے عظیم لوگ نے کیسے عظیم لوگ اللہ اکبر اللہ ایک مثال لے لو بات نو ختم کرن لگیا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا ایک صحابی ہے آ کے نبی پاک نو کہندا سونیا میرے گھر دے اندر ایک کھجور ہے فرمایا کہ میرے گھر دے اندر ایک کھجور جھکی ہوئی ہے جیدہ مڈ میرے ہمسائے دے گھر دے اندر ہے او دیا شاخاں تے تنے میرے گھر دے اندر جھکے ہوئے نے سونیا او جدو پھل پک جاندا ہے او دے پھل ڈگ دے نے میرے چھوٹے چھوٹے بچے نے انہوں نے سمجھ کوئی نہیں یہ اپنی کھجور ہے یا گوانیاں دی کھجور ہے سونیا او کھجورا چک کے منہ چ پا لیندے نے
اللہ اکبر جڑا میرا نال والا گوانڈی ہے جڑا اصل کھجور دا مالک ہے سونے بڑا سخت دل ہے وہ بڑا پتھر دل ہے اللہ اللہ انہوں جدو پتہ لگدا ہے وہ آندا میرے گھر دے اندر میرے بچیاں دے منہ چونگلا مار مار کے کھجوراں کڈ لیندا ہے نالے منہ تے چپیڑا ماردا ہے سونے انہوں سمجھاؤ کہ ذرا نرمی کرے نا انہوں کسے طرح سمجھاؤ نا اللہ اکبر اللہ میرے پیغمبر نے انہوں اپنے کول بلایا انہوں جناب سمجھایا اللہ اکبر انج کرنا اس ایک ٹیڑی کھجور جھکی ہوئی کھجور ہے ایدہ مڈ کسے پاسے تنا کسے پاسے ہے اس کھجور دے بدلے میرے کل جنت دی کھجور لے لے تے کھجور گمانڈیاں نو دے دے اللہ اکبر اللہ او دے گل سمجھ نہ آئی او چپ کر کے چلا گیا ہے اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ وچوں ایک صحابی ہے جیدہ نام ہے ابو دہدہ رضی اللہ تعالی عنہ اے سارا معاملہ سن لیا ہے دوڑ کر کے جناب نبی پاک کو لائے نے آندے نے سونیا او جنت دی کھجور دی بشارت کیا اس واسطے ہے کہ سارے واسطے ہے اگر میں کھجور خرید لواں میرے واسطے کھجور ہے کہ نہیں ہے نبی پاک فرماندے نے جی جی بالکل دوڑ کے آندا ہے اس بندے کو لایا ہے کہندا تو کھجور میں نہیں بیچ دے اللہ اکبر اللہ وہ کہندا میں نہیں بیچنی ہے او صحابی ابو دہدہ کہندا ہے میں اس کھجور دے بدلے میں تینوں جناب اینیاں کھجوراں دیواں گا 10 کھجوراں دیواں گا او راضی نہ ہویا میں اینیاں کھجوراں دیواں گا انہیں سمجھا پتہ نہیں اس کھجور دے اندر کی نکلن والا ہے وہ دے گل سمجھ نہیں آئی اس کھجور دے بدلے بشارت نبی پاک نے سنائی ہے آندا نہیں نہیں میں جناب نہیں لواں گا اللہ اکبر اللہ وہ ابو دہدہ صحابی ہے آندا چل میرے باغ دے کول جننے بوٹے کنے گا میں تینوں دین واسطے تیار ہاں باغ دے کنارے تے آ گئے نے ایتھوں جناب ایک سائڈ تو لے کے دوسری سائڈ تک ایک گھوم پھر کے چکر لگایا ہے ابو دہدہ کہندا ہے اللہ دے بندیاں تیری گھر والی ایک کھجور میں نو دے دے میرے بدلے دے اندر اس کھجور دے بدلے دے اندر 600 کھجورہ لے لے وہ دی گل سمجھ نہ آئی کہندا نہیں نہیں اللہ اکبر اللہ کہندا اللہ دے بندیاں جڑا میں تنوں باغ دین لگیا ماں اے باغ سارا تو لے لے کھجور میں نو دے دے اللہ اتنا عظیم باغ ہے اتنا قیمتی باغ ہے ایک بندہ ایک ٹوکرا سر تے رکھ لے باغ دے ایک کنارے تو لگ جائے ٹرنا شروع کر دے دوسرے کنارے تو باہر نکلے گا اے دا نہ کو کھجوراں توڑیاں نے بغیر توڑیاں کھجوراں ڈگ ڈگ کے ایک ایک کر کے پیندی رہے تے دوسرے کنارے تک ٹوکرا کھجوراں دا بھر جاندا ہے اتنا بڑا باغ اے سارا باغ لے لے میں نے کو کھجور دے دے اللہ اکبر اللہ آندا نہیں نہیں مینوں جناب گھر دے اس باغ دے اندر ایک چشمہ ہے او جناب پانی نکلدا ہے وہ بھی مینوں دے دے اے دے اندر جڑا گھر بنایا ہوا ہے وہ بھی مینوں دے دے اللہ اکبر اللہ آندا پھر تو مکردا تے نہیں پکا ہے آکھیا جی میں پکا وا ایک کھجور دے بدلے حضرت ابو دہدہ نے اے سارا باغ دے چھڑیا گھر بھی دے چھڑیا ہے اپنا پانی دا چشمہ بھی دے چھڑیا ہے اللہ اکبر اللہ انج باہر باغ دے کنارے کھڑا ہو کے اپنی بیوی بچیاں نو آواز ماردا ہے گھر والیے آجا باہر آجا بچیاں نو بھی نال لے لے اللہ اکبر کدھر جانا ہے آکھیا اپنا کو نواں گھر تلاش کرنے ایتے اپنا کاریے آکھیا نہیں نہیں اس گھر دے بدلے مینوں جنت دی کھجور ملدی پئی ہے اے گھر میں نہیں رکھ سکدا حضرت ابو دہدہ رضی اللہ تعالیٰ عنہ باغ دے اندر داخل ہی نہیں ہوندے باہروں ہی اپنے بچیاں نوں آواز مار لیندے نے اللہ اکبر جاندیاں جاندیاں ابو دہدہ رضی
اللہ تعالیٰ نو اس بندے نو کہن لگے کملیا مینوں تے ڈر سی اللہ اکبر کتے کوئی ہور شے نہ منگ لویں اگر تو اس جنت دی ایک کھجور دے بدلے نبی پاک دی گارنٹی شدہ کھجور دے بدلے میرا باغ بھی لے لے آئے میرا گھر بھی لے لے آئے میرا چشمہ بھی لے لے آئے اگر تو کہندا کہ بیوی دے دے میں بیوی نو طلاق دے کے تیرے نال نکاح پڑھوا دیندا اگر تو کہندا کہ بچے دے دے میں بچے بھی تینوں دے دیندا جنت دے کھجور دے بدلے کیوں کھجور تے اللہ اکبر اس کھجور دی گارنٹی کسے عام بندے نے نہیں دتی ہے اس کھجور دی گارنٹی اس کملی والے دتی ہے جدے بارے قرآن کہندا ہے اللہ اکبر فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي میرے پیغمبر نے گارنٹی دیتی ہے ایک کھجور دے بدلے سارا کچھ قربان کر چھڑیا ہے تائیوں تے اللہ پاک دا قرآن اعلان کردا ہے اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ وَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ اے ایسے عظیم لوگ نے جنہاں نے اپنی جاناں تے مالاں دے بدلے اللہ نال جنت دا سودا کر لیا ہے اللہ اکبر اتنے عظیم لوگ نے میں نہ اونا دتیاں نے جانا اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے اونا دتیاں نے جانا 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 دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے رب نے میرے رتبے کمال دیتے نے نبی دے صحابہ دا مقام ویکھیا ہے انہاں دی شان وچ رب دا قرآن ویکھیا ہے رضی اللہ انہاں لئی احوال دتے نے تائیوں رب نے رتبے کمال دتے نے نبی دے اشاریاں تو قربان ہو گئے نبی دے اشاریاں تو قربان ہو گئے تائیوں جنت دے انہاں لئی اعلان ہو گئے نبی اللہ زندہ باد تے تسی سارے جی زندہ باد ہیں آپ زندہ باد ہے کہ مردہ باد ہے مردہ مرنا تے ہے نا ایک دن ہاں جی نبی دے اشاریاں تو قربان ہو گئے نبی دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے بیوی بچے سنے کنڈے بال دیتے نے تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا نیچے ڈولیا حبشی نو بلال دی گل حبشی نو ویکھ لو ذرا نیچے ڈولیا کولیا تے سو کے بھی ہولی نہیں جے بولیا کولیا تے سو کے ہولی نہیں بولدا تسی مسجد چ بیٹھ کے ہولی کہندے ہو اچھی کہو حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو ذرا نہیں جے ڈولیا کولیا تے سو کے ہولی نہیں جے بولیا کنے سن حوصلے بلال دیتے نے تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے اللہ ایک اور جملہ محترم جناب شیر پنجاب شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب دعا کرو اللہ پاک شیر پنجاب صاحب زندگی دراز فرمائے اونا نبی پاک دے صحابہ دے بارے جملے پڑھ دینے او ایک جملہ وہ بھی سن لو تے اپنی بات ختم کریے کتنے عظیم صحابہ نانا صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہے
صدیق عمر مثالی ہے، غنی علی نرالے ہے، اللہ ہے اللہ ہے اللہ ہے ولی ان کا اور وہ اللہ والے ہیں، اللہ ہے ولی ان کا اور وہ اللہ والے ہیں۔ مختصر بتاؤں تم کو، مختصر بتاؤں تم کو عظمت صحابہ میں، اللہ کا قرآن دیکھیے جگہ جگہ حوالے ہیں، رب کا یہ قرآن دیکھیے جگہ جگہ حوالے ہے، میاں جنت ہے فدا ان پر۔ نبی پاک دے صحابہ اتنے عظیم نے، نمازی آندا اللہ منو جنت دے دے، حاجی آندا اللہ منو جنت دے دے، روزے دار آندا اللہ منو جنت دے دے، ہاں جی مسجد دا امام کہندا اللہ منو جنت دے دے، جلسہ کروان والے کہندے اللہ سانو جنت دے دے، جنت بول کے کہندی اللہ نبی دے صحابہ دے دے، اللہ اللہ کتنے عظیم لوگ۔ جنت ہے فدا ان پر، راضی ہے خدا ان پر، میرے پورے جناب بیان دا خلاصہ، جنت ہے فدا ان پر، راضی ہے خدا ان پر، پہلو محمد میں جنہوں نے ڈیر ڈالے ہیں۔ اللہ اکبر۔ تے اللہ پاک کو دعا کریا کرو اللہ پاک سانو سارا نبی پاک دے صحابہ جیسی سیرت نصیب فرمائے۔